ہو میں پستے پستے ادھر ہے بابا سلام تھی گئی تو کو یکیں کو مارکا چینل دا بٹن ضرور دبائے مہینے دا پورا بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو میں شہد بلوچ تو تساں دے پے میرا یوٹیوب چینل اپنا دیس پنجاب جی تو دوستو اج دا ولاگ کرنے ہیں جی شروع یہ تساں دے پے چاول دی کٹائی تھی چکی ہے تے ہن نویں فصل دی تیاری واسطے زمین حل وہیندا پے زمین ٹریکٹر چلدا ودے میرے نال میرا چھوٹا بھائی زبیر تے عبدالرزاق انہیں تو پہلے ویڈیو ڈٹھا ہو سی ضرور اج میرے نال تے اج دا ولاگ تو کو ضرور پسند آسی تے میرا بھتیجا اشفاق احمد کیویں حال ہے اشفاق میاں ٹھیک ہے گڈی والا کیا دائی اچھا ہاں اشفاق میاں گنا کتنا تیار تھیا پائے بجلو گنا جل کے کھانے ہیں ہاں اشفاق میاں گنا پک چکے حال کچا ہے کھاون دے قابل تھی گئے جی تو دوستو یہ سارے پاسے گنے دی فصل بالکل تیار تھی چکی ہے ایسا اتنا گنے کھاون واسطے آ گئے ہیں ویلکم اے اشفاق میاں یہ پھر مچھی دا کیا ریٹ چلدا پے اتو ساری پکڑ گئے وے کتنی تھی ہے بھون ہی بچہ ودیا کھویج گئے بھون سارا کھویج گئے ودے تھیا اچھا مارکا چینل دا بٹن دبا چھوڑو گھنٹا بجا چھوڑو آدھے ویڈیو پسند آوے شیئر کرو ہو میں پستے پستے ادھر ہے ہائے بھائی
چینل کو بابا ضرور رکھ کرے. ہاں دوستو اگر تو ساری ویڈیو پسند آوے تو ویڈیو کو ضرور لائک تے شیئر کرنے تے سارے چینل کو ضرور سبسکرائب کرنے. تو آپ کو یہ جی فنی ویڈیو ضرور مل جا رہا ہے ویسن. اشفاق میں ای موگے چ لگا ویسے جا اے دیکھ گنو دوستو اے تھا پل بنی ہوئی ہے تقریباً 7 فٹ دی پل ہے 7 تو 10 فٹ ہے تقریباً. اے میرا بھتیجا ہی تھا آکڑے اے آدھے میں ہی پل کو وچو کراس کرے سا تو آپ کو انہا دکھا رہے ہیں کتنی کھلی ہے وچو. جی تو دوستو تساں دیکھ سکتے وے کیا اندے وچو اے نوجوان گبھرو آوے سی مشکل ہے میاں. بھائی جان پانی ہوئے نکلا وہاں. اچھا جا پانی بغیر تو مچھی نہیں نکل دی.
गन्ने खा के हुण गन्ने हजम करना पए आहा होवे होवे यारे नाले आहा आहा हाय हर गए यार प्यारे नाल दिल हार गए गन्ना हजम थे कहे ना आहा